میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس اپنی ماں دے اونا لمحات دا قدا نہیں کیتا، اونا تکلیفاں دا قدا نہیں کیتا جیڑیاں تکلیفاں تیری ماں نے تینوں جمن لگیاں برداشت کیتیاں سن۔ اوے جڑا ٹھنڈا ہوکا تیری ماں نے تیرے چہرے تے پہلی نظر پا کر کے ٹھنڈا ہوکا پریا سی، ہجے تک تو اپنی ماں دے اس ہونکے دا بھی حق ادا نہیں کیتا۔ اللہ اکبر اللہ میرے ویر پتہ کی چلیا معلوم کی ہویا ماں باپ دے نال حسن سلوک کرنا، ماں باپ دا خیال کرنا اللہ اکبر اللہ اے میرے اور تیرے واسطے لازم و ملزوم ہے۔ میرے ویر خاص کر اپنی ماں دا زیادہ خیال کریا کرنا، کیونکہ تیری ماں نے تیرے واسطے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے۔ کو اکبر دانا لوگ کہندے نے چیز دی قدر ادو ہوندی ہے، چیز دی قدر ادو ہوندی ہے جدو کول موجود نہ ہووے۔ اللہ اکبر اللہ اگر ماں باپ دی قدر پوچھنا چاہنے پوچھو دے کولو جا کر کے جندے ماں باپ دنیا چھڑ کر کے چلے گئے۔ میں تانوں اپنی گلاں اسی مدارس دے اندر پڑھن والے طالب علم یقین جانو حقیقت مبنی باتاں نے۔ طالب علم مدرسوں پڑھ کے 15 دن بعد یا مہینے بعد اپنے گھر آندا ہے نا جمعرات دا دن ماں نو خوشیاں چڑھ جاندیاں نے، اج میرا بیٹا 15 دن بعد مدرسوں پڑھ کے گھر آ رہے ہیں۔ ماں جلدی جلدی کر دیاں صفائیاں کر دیے نا، ماں جلدی جلدی کر دی سیٹنگ کر دیے اور بیٹے دے آن تو پہلا انج کر کے دروازے دے اندر ٹک ٹکیاں لگا کر کے بیٹھ جاندی ہے، اپنے پتر دیاں راواں تکنیاں شروع کر دیندی ہے نا۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله العظيم۔ مختصر حمد و صلات تو بعد حضرات محترم، ملکی حالات تو تسی بڑے اچھے طریقے دے نال آگاہ ہو۔ پوری کائنات اندر امت مسلمانوں ختم کرنے واسطے یہود و نصارہ دے ہتھ کنڈے دن با دن کوشاں ہے۔ یہود و نصارہ اکٹھے ہو کر کے مسلمانوں ختم کرن دیاں کوششاں اور سازشاں کر رہے ہیں، جن دے نتیجے دے اندر ہر جگہ تے ایک دہشت دی اور ایک فساد دی لہر دوڑ گئی ہے، اور یہود و نصارہ دا لٹریچر عام ہون دی وجہ کر کے ساڈے ملک دے اندر اہل علم لوگاں دا، دین والیاں دا اور دین دیاں گلاں دا فقدان نظر آ رہے۔ ظلم و ستم اور بے انصافی اپنی طغیانی کی طرف رواں دواں ہے، اور ہر انسان اپنی اپنی جگہ تے پریشان ہے۔ اللہ تعالی دی پاک کتاب قرآن پاک دے اندر اللہ نے صرف دو ہی لفظاں دے اندر، دو ہی جملیاں دے اندر یہ سارے حالات نو بیان فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس۔ کائنات والو، اگر تہاڈے حالات خراب ہو گئے نے، اگر تہاڈے تے حالات دا دورہ کچھ بگڑ چکے، ان دی سب تو بڑی مین وجہ اے وے کہ تہاڈے اعمال بھی خراب ہو چکے ہیں۔ آج اگر ساڈے تے اے حالات آئے نے تے فرمایا بما کسبت ایدی الناس، اے لوگاں دے ہتھاں دی کمائی ہے، لوگاں دے اعمال نے۔ جہو جے اعمال آسمانہ ول چڑھے اوہو جے حالات ہو گئے۔ اگر حالات خراب نے تے اے چیز پتہ لگ دے، اگر حالات خراب نے تے ساڈے اعمال بھی خراب نے۔ جدو ساڈے اعمال ٹھیک ہو جان گے ادو انشاءاللہ ساڈے حالات بھی خود بخود ٹھیک ہو جان گے۔ دعا کرو اللہ تعالی سانو ساریاں نو اپنے اعمال درست کرن دی توفیق نصیب فرمائے۔ اعمال درست کدو ہون گے؟ جدو ساڈی نمی نسل نو قرآن و احادیث دی روشنی تو آگاہ کیتا جائے گا۔ سیانے کہندے نے کسے قوم نو ختم کرنا ہوئے نا تے اون دے جواناں نو اپنے کنٹرول دے اندر کر لو، کیونکہ جواناں دے سر تے قوماں راج کردیاں نے۔ تے جدو کسے ملت دے کسے قوم دے جوان ہی سو جان ادو او قوماں دیر تک دنیا تے نہیں رہا کردیاں، بلکہ تاریخ دے اندر وہ ایک سانحہ بن کر رہ جاندیاں نے۔ حضرات محترم، اگر ساڈا معاشرہ درست ہو سکدے ان دے واسطے بہترین طریقہ اے وے کہ ساڈے نوجواناں دی اصلاح کیتی جائے، ساڈے نوجواناں نو قرآن و احادیث دیاں گلاں نو دسیا جائے، انہاں تک پہنچایا جائے۔ جدو اے چیزاں آ جان گیاں انشاءاللہ پھر کوئی پتر اپنے باپ دا نافرمان نہیں ہوئے گا، پھر کوئی جوان
اپنی ماں دے سامنے کھلو کر کے گستاخانہ جملے نہیں بولے گا۔ میں انشاءاللہ چند ہی منٹان دے اندر حقوق کے والدین دے حوالے دنل چند باتاں تہاڈے گوش گزار کراں گا۔ معراج النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دنل مقامی علماء کرام خطباء اعظام تساں دے سامنے خطابات بیان کردے رہندے نے۔ میں انشاءاللہ چند ہی منٹان دے اندر اپنے موضوع دے مطابق گفتگو کراں گا۔ دعا کرو جو کچھ میں بیان کرا اللہ میرے سمیت سانو ساریانو عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ قرآن دی آیات تے غور کریے نا تے پتہ لگ دے کہ والدین دی جاہ و حشمت دا مسئلہ اتنا اہم ہے۔ اللہ تعالی نے قرآن دے کئی ایک مقامات تے توحید دا ذکر فرمایا، اپنی وحدانیت دا ذکر فرمایا، اور جتھے بھی وحدانیت دا ذکر فرمایا نالی اللہ تعالی نے والدین دی اطاعت و فرما برداری دا مسئلہ بیان فرمایا۔ آدھرا قرآن دی آیات تے غور کر دے جانا۔ الہ العالمین نے فرمایا، اللہ دا قرآن بیان کر رہے ہیں، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اللہ تعالیٰ فرما رہے نے، فرمایا کائنات والیو سنو ذرا اے میرے سونیا محبوبہ، اللہ تعالیٰ نے اس بات دا فیصلہ کر دیتے، اللہ تعالیٰ نے قانون جاری فرما دیتے، اللہ تعالیٰ نے اے اصول بنا دیتے، اصول تے قانون کیے، فرمایا اللہ تعبدو الا ایاہ، عبادت ہوئے گی تے صرف پروردگار دی ہوئے گی نا، عبادتاں کیتیاں جان گیاں تے صرف اللہ دیاں کیتیاں جان گیاں۔ دوسرا مسئلہ بیان فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرا مسئلہ ہے بے کہ اپنے والدین دنل حسن سلوک کرنے، اپنے بڑھے ماں باپ دا خیال کرنے۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ تعالی نے بنی اسرائیلیاں کولو وعدہ لیا، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اللہ تعبدون الا اللہ وبالوالدین احسانا، فرمایا اسی بنی اسرائیلیاں کو اس بات دا وعدہ لے آئے، کی وعدہ لے آئے؟ بنی اسرائیل دیو لوگو عبادتاں کرنیاں نے تے صرف اللہ دیاں کرنیاں نے، رکوع و سجود کرنے تے صرف عرشاں والے خدا دے سامنے کرنے، اگر جھکنے تے صرف اللہ دے سامنے جھکنے، اور دوسرا مسئلہ کیے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا،
اپنے والدین دے نال حسن سلوک کرنے اپنے والدین دا خیال کرنے میرے ویر قرآن دی آیات تو پتہ چل دے کہ والدین دی اطاعت و فرما برداری دا مسئلہ بڑا اہم مسئلہ ہے اے ذرا ہور قرآن تے توجہ کریں تے بات سمجھ دے اندر آئے اللہ تعالی نے قرآن پاک دے اندر اپنے انبیاء دا ذکر فرمایا اور تقریباً ہر نبی اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنے والا اے دیکھے نا سیدنا حضرت نوح علیہ السلام ہاتھ چک کے اللہ کے دعا کر دینے تے کہندے کہ نے رب غفر لی والی والدیا والی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات فرمایا اللہ سونیا مینوں بھی معاف کر دے میرے والدین نو بھی معاف کر دے اللہ میرے تے بھی رحم فرما میرے والدین تے بھی رحم فرما حضرت ابراہیم علیہ السلام کی کہندے نے اور ربنا غفر لی ولی والدیا اور ربنا غفر لی ولی والدیا اللہ سنیا مینوں بھی معاف کر دے میرے والدین نو بھی معاف کر دے اللہ اکبر اللہ حضرت یحییٰ علیہ السلام کی کہندے نے وَغَنَانَ مِن لَّدُنَّا وَزَكَاةً وَكَانَ تَقِيًّا وَبَرًّا بِوَالِدَيْهِ اللہ اکبر اللہ حضرت عیسیٰ علیہ السلام اپنی ماں دے نال حسن سلوک کرنے والے اے ویکھنا بی بی مریم اپنے پنڈ دے اندر اپنے گاؤں دے اندر داخل ہوئی ہے نا ایس بندے نے ویکھیا ادھروں ایک عورت نے ویکھیا ادھروں ایک بندے نے ویکھیا انہاں گلاں کرنیاں شروع کر دتیاں اے مریم سانو دس تے صحیح نا تیرا خاندان ہو جیا نہیں مریم تیرے خاندان دے اندر ہو جیاں گلاں نہیں پائیاں جاندیاں مریم اج تک تیرے خاندان دے اندر ہو جیاں حرکتاں کسے نے نہیں کیتیاں اے تو کیڑیاں گلاں تے کیڑا جرم کر کے آ گئی ہیں تیری شادی ہوئی کوئی نہیں تے بچہ کتھوں لے کر کے آ گئی ہیں اے بیٹا گودی دے اندر کتھوں لے کر کے آئی ہیں اللہ اکبر اللہ بی بی مریم نے آسمانہ والا اپنا چہرہ اٹھا کر کے آکھیا اللہ اے دن آن تو پہلا میں مر جاندی پر ہو جیا بہتان نہ مینوں سننا پیندا اللہ اے ہو جیاں گلاں دا سامنا نہ مینوں کرنا پیندا آسمانہ تو آواز آندی ہے مریم پریشان نہ ہو اگر بن باپ تو میں تینوں بیٹا عطا کر سکنا وا تے دودھ پیندے بچے نو بلا کر کے تیرے دامن نو پاک بھی کر سکنا وا تیرے دامن نو پاک بھی کر دیواں گا ہن سیدہ مریم انج کر کے مجمع دے اندر کھڑیاں ہویاں نے لوگاں دا سوال لکھوے مریم بیٹا کتھوں آیا مریم بچہ کتھوں آیا تے بچہ سیدہ مریم دی گودی دے نال لیٹ کر کے دودھ پیا پی رہی ہے آسمانہ تو پروردگار نے صدامہ لگائیاں نے اے پیارے عیسیٰ دودھ بعد وچ پیویں پہلے اپنے ماں دیاں صفائیاں تے پیش کرنا پہلے اپنی ماں دے دامن تے لگن والے بہتان دیاں صفائیاں پیش کرنا حضرت عیسیٰ علیہ السلام چھوٹے جے بچے نے انج کر کے اپنا منہ پھیرے تے پھر کر کے کی کہندے نے قال انی عبد اللہ آتانی
الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی بوالدتی کلی والدہ دا ذکر ہے کیونکہ باپ تے موجود کوئی نہیں۔ حضرت عیسیٰ کی کہندے نے اوے بنی اسرائیلیو اپنیاں زباناں بند کر لو نا، میری ماں تے ہو جے بہتان نہ لگاؤ۔ اللہ تعالیٰ نے مینوں اپنی قدرت کاملہ دے نال اپنا بندہ بنا کر کے بھیجیے، میں بڑا ہوواں گا، اللہ مینوں کتابیں عطا کرے گا، نالے میں رب دی توحید دا نعرہ بلند کراں گا، نالے میں اپنی ماں دیاں خدمتاں کراں گا۔ اللہ اکبر، اللہ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان علیہ السلام بارش دی دعا کرنے واسطے اپنے گھروں باہر نکلے نے، اپنے ساتھیاں نو نال لے کر کے نکلے نے نا، تے کہندے نے آؤ ذرا اللہ کولوں بارش تے منگ کے آئیے نا۔ ہجے چٹیل میدان دے قریب پہنچے نے تے کہندے نے آؤ ہن واپس چلے جائیے۔ اللہ اکبر اللہ۔ ساتھی پوچھ دے نے اے پیارے سلیمان ہجے تک تے دعا منگی کوئی نہیں تے واپس کس واسطے جانے؟ اللہ اکبر اللہ۔ حضرت سلیمان علیہ السلام فرماندے نے اوے میرے ساتھیو، میرے تو پہلا اللہ دی چھوٹی جی مخلوق کیڑی نے اللہ کولوں دعاواں کیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ تے نالے کہندے نے اللہ تیرا میں کنا شکریہ ادا کراں، تو مینوں ایہو جے چھوٹے چھوٹے جانوراں دیاں بولیاں سکھا دتیاں نے۔ او کیڑی دے جملے سن کر کے حضرت سلیمان مسکرا پے نے۔ اللہ دے قرآن نے نقشہ انج کر کے بیان کیتے، فرمایا فتبسم ضاحكا من قولها قال رب اوزعني ان اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي اللہ مینوں توفیق عطا فرما میں تیرا بھی شکریہ ادا کراں، اپنے والدین دے حق نو بھی ادا کراں۔ اللہ اکبر اللہ۔ حضرات محترم الغرض بات مختصر، قرآن دی روشنی دی اندر پتہ چل دے ہر نبی اپنی ماں باپ دی خدمت کرنے والا، ہر نبی اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنے والا۔ اے چل دیاں گلاں میرے آقا کول آئیاں نے۔ اللہ تعالیٰ نے میرے محبوب نو بھی حکم فرمائے سونیا تمہیں ہاتھ چک کے اپنے ماں باپ واسطے دعاواں کریا کر۔ اللہ میں ہاتھ چک کے کی کیا کراں؟ فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ میرے سونے ہاتھ چک کے دعا کریا کر، اللہ جنہیں میرے ماں باپ نے چھوٹے ہوندیاں میرے تے شفقتاں کر کے پیار محبت کر کے پالے، اللہ ایویں تو میرے ماں باپ تے بھی رحم و فضل فرما۔ اللہ اکبر اللہ۔ میرے بیرا آدرا قرآن دی ہے تے غور کرنا، اللہ تعالیٰ نے بڑی وضاحت نال اس مسئلے نو بیان فرمایا فلا تقل لهما اف ولا تنہرهما۔ فرمایا کائنات والیو جدو بندہ بڑھاپے دے اندر پہنچ جاندے، جدو بندے دی عمر ذرا زیادہ ہو جاندی ہے نا، ادو کچھ نہ کچھ طبیعت دے اندر بھی فرق آ جاندے۔ اوے دنیا والیو ایسی حالت دے اندر اپنے بڑھے ماں باپ نو اف تک بھی نہیں کہنا، کیونکہ
تہانوں نہیں پتا تہاڈے والدین نے تہاڈے نال کنے کو لاڈ کیتے نے کنیاں محبتاں دے نال تانوں پالے فرمایا فلا تقل لهما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما فرمایا کائنات والو اپنے ماں باپ نو ڈانٹنا تے دور دی گل ہے اف تک بھی نہیں کہنا کیوں تہانوں اس بات دا علم نہیں انہاں تہاڈے واسطے کی کچھ کیتے کنیاں محنتاں کیتیاں نے مولانا مبشر حسین ہدیت الوالدین دے صفحہ نمبر 22 تے لکھ دے نے ایک باپ دے گھر بیٹا پیدا ہویا اکلوتا بیٹا بڑی محبت نال پالیا بڑے پیار دے نال پالیا ہر گل پوری کیتی اے بیٹا جوان ہو گیا ان دی شادی ہو گئی شادی ہون تو بعد نا اتفاقاً ایک دن باپ چار پائی تے بیٹھے نال ایک ہی بیٹا بیٹھا ہے اچانک دیوار تے آ کے کوا بیٹھ گیا توجہ کر دے جانا اے بابا بول کر کے کہندے بیٹا مینوں دس تے صحیح دیوار تے کی بیٹھے باپ اپنے بیٹے دا امتحان لینا چاہ رہا ہے نا بیٹا مینوں دس دیوار تے کی بیٹھے اگو بیٹا بول کر کے کہندے بابا دیوار تے کوا بیٹھا ہویا ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر تک باپ خاموش رہا تھوڑی دیر تو بعد پھر بول کر کے کہندے چند لمحیاں بعد بیٹا دیوار تے کی بیٹھے اگو بیٹا جواب دیندے بابا دیوار تے کوا بیٹھا ہویا ہے نا تھوڑے جے لمحیاں بعد دوبارہ پھر باپ نے سوال کیتا ہن بیٹے دی طبیعت اندر ذرا سختی آ گئی ہے ہن بیٹے دی طبیعت دے اندر ذرا تلخ کلامی کر کے بولدا پئے کہندے بابا تینوں اگے بھی دسیں اے دیوار تے کوا بیٹھا ہویا ہے ایک دفعہ پھر بابے نے بول کر کے کہہ دیتا بیٹا میں پوچھنا دیوار تے کی بیٹھا ہے ہن تے بیٹے دی سمجھ چوں گل بار ہو گئی ہن اپنی طبیعت دے کولوں سماڑی نہ گئی انج بول کر کے کہندے اے بابا پتہ نہیں تینوں کسے گل دی سمجھ کیوں نہیں لگدی بابا میں تینوں کدوں دا دسدا پیا واں پتہ نہیں تینوں کسے گل دا پتہ کیوں نہیں لگدا سو بار تینوں گلاں دسنیاں پیندیاں نے اے بیٹا گلاں کیتی جا رہی ہیں اے تے باپ دیاں اکھاں چوں آنسو جاری نے باپ روندا روندا اپنے کمرے دے اندر داخل ہویا اندر ایک ڈیری تے ایک بک اٹھا کے باہر آیا نا انج کھول کر کے کہندے بیٹا اے تاریخ پڑھ کے ویکھنا اے تے اللہ تعالی دی طرفوں کوئی موقع ایسا بن گیا ہے اے اج دی گل نہیں میرے پتر ایویں تو چھوٹا جیا سیں تیری عمر بالکل تھوڑی جئی سی تیرے کولوں ہجے چج نال دوڑیا بھی نہیں سی جاندا تو ایسی جگہ تے میری گود دے اندر بیٹھا ہویا سیں گود دے اندر بیٹھیاں دیوار تے آ کر کے بھی پرندہ بیٹھ گیا تے بیٹا تم میرے کولوں بار بار پوچھدا سیں بابا دیوار تے کی بیٹھے میرے پتر جدوں بھی تو پوچھدا سیں میں تینوں ہس کے مسکرا کے جواب دیندا سا تم میرے کولوں پوچھدا جاندا سیں جنی بری بھی تم میرے کولوں پوچھے میں اونی بری تیرا منہ چم کے کھے اللہ میرا پتر اج گلاں کنیاں کردا پئے کتے میرے پتر نو نظراں نہ لگ جان میرا بیٹا تیریاں گلاں تے میں منہ چم چم کر کے تینوں جواب دیندا رہیا اج تو بڑا ہو گیا ہے اج تو جوان ہو گیا ہے اج میں تیرے کولوں 3 دفعہ ایک جملہ بار بار دہرایا ہے تے میرے بیٹا تینوں دکھ لگنا شروع ہو گیا ہے میرے پتر تینوں تکلیفاں ہونیاں شروع ہو گئیاں نے نہ میرے ویر ایویں نہ کریا کر میرے نوجوان ساتھیا تو نہیں جاندا تینوں نہیں پتا کہ کس طریقے دے نال تیرے والدین نے تیرے واسطے محنتاں کیتیاں نے تیرے ماں باپ نے تینوں کیویں پالے ہیں یار میں تے کہنا وا ہر ماں باپ اپنی اولاد واسطے کچھ نہ کچھ دکھ تے برداشت کر
کردے نے کچھ نہ کچھ تکلیفاں تے برداشت کردے نے میرے ویر اولاد دا حق نہیں بندا کہ ماں باپ دے سامنے میں کھلو کر کے گلاں کرے اسے واسطے تے اللہ دے قرآن نے منع فرمائے فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما فرمایا کائنات والیو دنیا والیو اپنی ماں باپ نو پریشان نہ کریا کرو دو جگ اندر جے تو سکھ چاہنے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ہووے مارا سی اسے حال اندر تو جی لیا کر اچھا بولنا باپ تو بول بیٹھی تے ماں سامنے لبانو سیریا کر جے تو جوما جہانا دی خیر چاہنے تے پیر تھو کے ماں دے پی لیا کر اللہ اکبر مطلب کیے ماں باپ دی اطاعت و فرما برداری میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے بخاری شریف دی روایت میرے آقا فرما دینے ان اللہ حرم علیکم حقوق الامہات فرمایا کائنات والیو اللہ تعالیٰ نے تہاڈے تے ماما دیاں نافرمانیاں نو حرام کر دیتا ہے جائز طریقے دے نال ماں باپ دی گل نو مننا ضروری ہے ہاں اگر ماں باپ اللہ دی نافرمانی تے مجبور کرن پھر ماں باپ دی گل نو چھڈ کے اللہ دی گل ول آنے قرآن و احادیث ول آنے اللہ کو اکبر اللہ اس تو علاوہ ماں باپ دی خدمت کرنا ماں باپ دا پیار تے ماں باپ دے نال محبت کرنا اے میرے تیرے واسطے لازم و ملزوم ہے امام بخاری رحمت اللہ تعالی علیہ نے الادب المفرد دے اندر اس بات نو نقل کیتے اللہ کو اکبر سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ ایک دن بیت اللہ دا طواف پہ کر دینے تے دور نظر مار کے کی ویکھیا ایک جوان نے بڈھی مائی نو اپنے کندیاں تے اٹھائے کندیاں تے اٹھا کر کے طواف دے چکر پیا لگاندے تھوڑی دیر تو بعد ایک ہی جوان حضرت عبداللہ بن عمر دے کول آ گیا انج کر کے بی بی بڈھی عورت نو کول بیٹھا لیا تے بول کے کہندے او نبی دے صحابی اے پیارے نبی دے صحابی جی میں تواڈے کولوں ایک گل پوچھنا چاہنا وا اے میری ماں ہے میں اپنی ماں نو اپنے کندیاں تے اٹھا کے بیت اللہ دا طواف کرائے ہن تے میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہوئے گا نا ہن تے حق ادا ہو گیا ہوئے گا حضرت عبداللہ بن عمر فرما دینے ہوئے کملیا کہ ہو جیاں گلاں کرنے تو حق ادا کرن دیاں گلاں پیا کرنے ہجے تک تو اپنی ماں دے انہاں لمحات دا حق ادا نہیں کیتا انہاں تکلیفاں دا حق ادا نہیں کیتا جیڑیاں تکلیفاں تیری ماں نے تینوں جمن لگیاں برداشت کیتیاں سن اوے جڑا ٹھنڈا ہوکا تیری ماں نے تیرے چہرے تے پہلی نظر پا کر کے ٹھنڈا ہوکا پریا سی ہجے تک تو اپنی ماں دے سہوکے دا بھی حق ادا نہیں کیتا اللہ کو اکبر اللہ میرے ویر پتہ کی چلیا معلوم کی ہویا ماں باپ دے نال حسن سلوک کرنا ماں باپ دا خیال کرنا اللہ کو اکبر اللہ اے میرے اور تیرے واسطے لازم و ملزوم ہے میرے ویر خاص کر اپنی ماں دا زیادہ خیال کریا کرنا کیونکہ تیری ماں نے تیرے واسطے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے
چلے جان قدر دا ادوں پتہ لگ دے اللہ اکبر دانا لوگ کہندے نے چیز دی قدر ادو ہوندی ہے چیز دی قدر ادو ہوندی ہے جدو کول موجود نہ ہووے اللہ اکبر اللہ اگر ماں باپ دی قدر پوچھنا چاہنے پوچھو دے کولو جا کر کے جندے ماں باپ دنیا چھڈ کر کے چلے گئے میں تانوں اپنی گلاں اسی مدارس دے اندر پڑھن والے طالب علم یقین جانو حقیقت مبنی باتاں نے طالب علم مدرسوں پڑھ کے 15 دنوں بعد یا مہینے بعد اپنے گھر آندا ہے نا جمعرات دا دن ماں نو خوشیاں چڑھ جاندیاں نے اج میرا بیٹا 15 دنوں بعد مدرسوں پڑھ کے گھر آ رہے ہیں ماں جلدی جلدی کر دیاں صفائیاں کر دیے نا ماں جلدی جلدی کر دی سیٹنگ کر دیے اور بیٹے دے آن تو پہلا انج کر کے دروازے دے اندر ٹک ٹکیاں لگا کر کے بیٹھ جاندی ہے اپنے پتر دیاں راواں تکنیاں شروع کر دیندی ہے نا ادھروں پتر پڑھ کر کے کھڑے آیا ماں نے دروازہ پڑھدیاں نال اپنے سینے دن لگا لیا متھا چم چم کر کے ماں دعا ماں پئی دیندی ہے اللہ اکبر اللہ تے میرے ویر جدوں ماں دنیا چھڈ کے چلی جاوے نا اودوں ہن بچہ پڑھن والا مدرسوں آیا ہے ہن چار پئی تے نظر آ رہی ہے پر چار پئی تے اٹھ کر کے متھا چومن والی ماں نظر نہیں آندی ہن گھر تے نظر آ رہی ہیں لیکن گھر دے اندر پیار دین والی ماں نظر نہیں آندی اللہ اکبر اللہ میرے ویر ایسے واسطے محبت دا اظہار کر کے کہنا کہ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجوں اپنی بیگانی بستی لب جائے ماں جتوں ایسا کوئی بازار نہیں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ اپنے والدین دے نال حسن سلوک کریا کرو ماں باپ نو راضی رکھن دیاں کوششاں کریا کرو ماں باپ راضی ہو جان عرشاں والا خدا راضی ہو جان دے اللہ اکبر اللہ اور یقین جانو جدو ماں باپ راضی ہو گئے ماں باپ ہاتھ چک کے تیرے واسطے دعاواں کرن گے اللہ تعالیٰ انہاں دیاں دعاواں نو قبول کر لوے گا کیونکہ آقا فرماتے نے میرے صحابہ 3 بندے ایسے نے جنہ دیاں دعاواں اللہ تعالیٰ ضرور قبول کر لیں دے ایک مسافر آدمی مسافر دی دعا اللہ تعالیٰ بڑی جلدی قبول کر دے ہن تک خیر نال سفر کریے نا تے دعا منگن دا ٹائم نہیں لگدا نہ ساڈیاں کاراں محفوظ نہ ساڈیاں بساں محفوظ جتھے بڑھ جاؤ موسیقی گانا بجانا اور ان دا نتیجہ نکلیا کہ ساڈی نوجوان نسل برباد ہو کر کے رہ گئی جوان بعد وچ ہوندے اج دا طالب علم سکول و کالج دے اندر پڑھن والا بلکہ میں عام فہم بات کراں گا کوئی بھی نوجوان امت محمدیہ دا ایام بلوغت دے اندر قدم بعد وچ رکھ دے انہوں سارے معاملات دا پہلے پتہ چل جاندے انہوں ساریاں گلاں دا پہلے علم ہو جاندے اے کندا نتیجے یہود و نصارہ دے گندے لٹریچر دا نتیجے مسلمان دی او بیٹی جن دا چہرہ آفتاب دیاں کرناں نے بھی نہیں سی دیکھیا جنوں باہر دے معاملات دا پتہ ہی کوئی نہیں سی مسلمان دی او بیٹی جن نے اپنی گھر دی دہلیز تو کدی قدم باہر نہیں سی رکھیا ہن انہوں باہر جان دی لوڑ کوئی نہیں تیرے گھر دے اندر کیبل نیٹ ورک دا کنیکشن موجود ہے برائی امریکہ دے اندر ہوئے پتہ گھر دے اندر لگ دے بدکاری ہندوستان دے اندر ہوئے مسلمان دی بیٹی کھڑے بیٹھ کر کے سارا کچھ دیکھ دی پئیے نتیجتاً آج سارے ملک کے اندر ساڈی نوجوان نسل برباد ہو کر کے رہ گئی تباہ ہو کر کے رہ گئی ساڈا ماحول بدل کر کے رہ گیا حالانکہ حضور سرور کائنات نے فرمایا میرے صحابہ جدو کوئی بھی بچہ یا بچی 10 سال دی عمر نو ہو جائے ادو انہاں دے بستر نو الگ کر دیتا جائے دوواں نو کٹھیاں نہ سوایا جائے
پویں دوویں بھین بھرا نے 10 سال دی عمر تو بعد اکٹھے سو سکدے نہیں سو سکدے۔ اے تیرا میرا ملک ہے، ملک پاکستان ہے، جن دی بنیاد لا الہ الا اللہ تے رکھی گئی، جن دیاں بنیاداں دے اندر ماما دیاں عصمتاں رل گئیاں، پتہ نہیں کی کچھ ہویا۔ اج اسے ملک دے اندر نوجوان لڑکا موجود ہے، نوجوان لڑکی موجود ہے، کالج کے اندر بیٹھ کر کے مخلوط نظام دے اندر تعلیم حاصل کر دے پے نے۔ حضرات محترم، میں سوال کرنا چاہنا، جس لڑکی نے جوانی چڑھن تو بعد سب تو پہلی نظر ہی غیر محرم تے پانی ہے، مینوں دس وہ اپنی ماں دا حیا کیویں کرے گی، اون دے دل دے اندر باپ دا احترام کیویں آئے گا؟ آؤ خدا را انہاں گلاں تے غور کریے، اپنے باپ دا احترام کریا کر، اپنی باپ دی گل نو منیا کر۔ میں دلیل نال بات کہاں گا، جیڑا بندہ اپنے باپ دی گل نو مندا ہے عرشاں والا خدا دے تے راضی ہو جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ اے دیکھنا ذرا، میں تمہانوں ایک باپ دکھاواں، ایک بیٹا دکھاواں، میرے جذبات میرے کنٹرول دے اندر نہیں۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا، میرے ویرے ہو جیا بیٹا، آج تک تو اپنیاں نظراں دے نال نہیں دیکھیا ہوئے گا، ایڈے بڑے جگرے والا، ایڈے بڑے حوصلے والا باپ بھی شاید تیریاں نظراں تو نہیں گزریا ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ اے بیٹا بھی مثالی، اے باپ بھی مثالی، انج کر کے باپ کھڑا ہے نا، باپ اپنے بیٹے نو اپنے کول بلا رہے ہیں۔ بیٹے دی عمر اینی کوئے کہ دوڑن جوگا چلن جوگا ہو گئے، انج کر کے اپنے بیٹے نو اپنے کول بلایا، بلا کر کے کہندے حضرات خدا را توجہ کر دے جانا، میرا او ویر توجہ کرے جڑا اپنے بڈھے ماں باپ دا حیا نہیں کردا، میرا او ویر توجہ کرے جڑا اپنے باپ دے سفید والاں دا حیا نہیں کردا۔ اللہ اکبر اللہ۔ اے باپ نے اپنے بیٹے نو کول بلائے تے کول بلا کے کی کہندے، انی اذبحو کا فانظر ماذا تری، اے میرے پتر، اے میرے بیٹا، مینوں دس تے صحیح نا، میں خواب دے اندر دیکھے میں تیری گردن تے چھری چلا رہا ہوں، میں تینوں ذبح پیا کرنا وا، میرے پتر مینوں دس تو کی کہنا چاہنے؟ میرے ویر چھوٹی گل نہیں، بڑی بڑی گل ہے، کوئی چھوٹیاں گلاں نہیں، کوئی چھوٹا امتحان نہیں۔ اللہ اکبر اللہ۔ بیٹے دی عمر بھی کوئی زیادہ نہیں، بیٹا بول کر کے کہندے، بابا مینوں گردن کٹان دا فکر نہیں، مینوں تہاڈی نافرمانی دا فکر ہے۔ میرے بابا آؤ نا، اپنے بیٹے نو تسی صبر مندہ وچوں پاؤ گے، اپنا جڑا حکم ملے ہے کر گزرو نا، میں فرما بردار پتر بن کے دکھاواں گا۔ اللہ اکبر اللہ۔ ہن کھڑے گئے نے، جا کر کے سیدہ ہاجرہ نو کہہ کے حضرت اسماعیل نو تیار کر لیا، تیار کر کے مینا دے میدان دے اندر پہنچ گئے نے۔ آسمانہ دے فرشتے حیران ہو گئے۔ اللہ اکبر اللہ۔ فضا نے تھم کر کے نظارہ کرنا شروع کر دیتا۔ اللہ اللہ جی کی بن والے انسانیت دی تاریخ دا پہلا واقعہ ہے، ایک باپ اپنے بیٹے دی گردن تے چھری چلا دے گا۔ میرے ویر کوئی چھوٹی گل نہیں، پھر بیٹا بھی کوئی عام نہیں۔ حضرت خلیل اللہ تے ہاتھ چک چک کر کے دعاواں کریا کر دے سن، اللہ سونیا میرا بھی دل کر دے میں اپنے دروازے چو داخل ہوواں تے کوئی مینوں ابو ابو کہہ کر کے بلائے، میرے اللہ میرا بھی دل کر دے میں لیٹا کوئی آ کر کے محبت نال میرے سینے تے بابا کہہ کر کے مینوں بلائے۔ اللہ اکبر اللہ۔ بڈھے بارے میرے پروردگار نے لال عطا کیتا، بیٹا عطا کیتا۔ میرے ویر حضرت خلیل اللہ دیاں خوشیاں ہی پوریاں نہیں ہویاں سی کہ اللہ تعالی دی طرفوں آرڈر آ گیا۔ اللہ اکبر اللہ۔ ہن مینا دے میدان دے اندر
اندر بیٹے نو لے کر کے کھڑے نے چھری نو تیز کر لیا گیا اللہ اکبر اللہ تے بیٹے نے بول کر کے کیے اے میرے ابا جان ایویں کرو نا مینو الٹا زمین تے لٹا دیو الٹا لٹا دیو اللہ اکبر تاکہ میرا چہرہ تواڈیاں نظراں دے سامنے نہ آئے اللہ دا قرآن بھی کہہ رہے ہیں فرمایا فلما اسلم وتلہ للجبین اللہ اکبر اللہ حضرت خلیل اللہ نے اپنے بیٹے میں کر کے زمین تے لٹایا چھری تیز کر کے گردن تے رکھیے نا چھری نو چلان دا ارادہ فرمائے آسمان نہ تو میرے پروردگار نے اعلان کر دیتا میرے خلیل بس کر جا بس کر جا عادت تو انتہا کر کے رکھ دیتی ہے محبتی ذبیح اللہ اج تو باپ دا حکم منن دی انتہا کر کے رکھ دیتی ہے اج تواڈی ادا مینوں ایڈی کو چنگی لگی ہے جاؤ میں تواڈیاں دو نشانیاں مقرر کر دتیاں نے قیامت دیاں کنداں تک دن آوندا رہے گا میرے خلیل لوگ تیری یاد دے اندر تیری سنت نو زندہ کردے رہن گے اور دوسری گل یہ کہ جناب آئے گا دن آئے گا لوگ دوروں چل چل کر کے حج کرن واسطے آیا کرن گے میں انی دیر تک کسے دا حج قبول نہیں کراں گا جنی دیر تک مینا دے میدان دے اندر آ کر کے تیری یاد تیری سنت نو زندہ کر دیا ہویا قربانی نہیں کر لوے گا اللہ اکبر اللہ میرے ویر آن والی قربانی یا اللہ توفیق دے بیتی اوتھے چلے جاؤ نا اے مینوں تے تینوں سبق کی دے کر کے جان دیے کہ باپ دا حکم منیا کر ماں باپ دی خدمت کریا کرنا میں تے اپنی گناہگار اکھاں دے نال کئی ایہو جے ظالم بیٹے بھی ویکھے نے ادھروں 10,000 دی قربانی پیا کر دے ادھروں بڈھا باپ ایک گولی تو ترسدا ہویا چار پائی تے لیٹیے ادھروں 15,000 دیاں قربانیاں ہو رہیاں نے ادھروں بڈھی ماں ٹوٹی جتی لے کر کے جناب پھر دیے نہ میرے ویر ایویں نہ کریا کر اپنے ماں باپ دا خیال بھی کریا کر بیوی دے حقوق بیوی نو دیا کر بچیاں دے معاملات انہاں نال درست رکھیا کر اللہ تعالیٰ نے تینوں ماں باپ جئی نعمت ہجے تک دتی ہے نا انہاں نال ظلم تے زیادتی نہ کریا کر بلکہ پیار تے محبت نال زندگی گزاریا کرنا اے 4 دن دے پرونے تیرے کول نے ٹر جان والے نے اج نہیں تے کل گئے کل نہیں تے پرسوں گئے آخر انہاں نے ٹر جانے تے رہنا تمہیں دنیا تے کوئی نہیں تمہیں ٹر جانے آئے تیرے کل غنیمت دے وقت اس وقت اندر اپنے بڑھے ماں باپ دا خیال کریا کرنا اللہ اکبر اللہ ترمذی شریف دے اندر روایت موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے میرے صحابہ قیامت دے نزدیک میری امت کے اندر بڑیاں بریاں خصلتاں پیدا ہو جان گیاں انہاں کے اندر اے بھی خصلتاں موجود ہون گیاں وہ اپنے ماں باپ دی نافرمانی کرنی شروع کر دین گے اپنی عزیز و اقارب اپنے دوستاں دے نال محبت کیتی جائے گی اپنے والد دی توہین کیتی جائے گی نا بیوی دا خیال کیتا جائے گا اپنی ماں دے نال ظلم کیتا جائے گا اور بھی 4-5 چیزاں میرے آقا نے بیان فرمایا میرے صحابہ جدو لوگاں دے اندر اے چیزاں آ گئیاں اللہ تعالیٰ ایسے لوگاں نو ختم کر دے گا ایسے لوگاں تے زلزلے آن گے ایسے لوگ اللہ تعالیٰ دے طوفاناں دا شکار ہو جان گے اللہ اکبر اللہ میرے پیر ذرا اپنے والدین دے نال حسن سلوک کریا کر کیونکہ اللہ تعالیٰ دا قرآن اس بات نو بیان کر دے اور توحید تو متصل بات ہے اللہ دی وحدانیت تو متصل بات ہے اللہ تعالیٰ نے مسئلہ بیان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ
کل کی بارہ احدہما او کلاہما، فرمایا کائنات والیوں اپنے ماں باپ دے نال حسن سلوک کریا کرو۔ اللہ اکبر اللہ، اگر تیری عمر دی اندر دوواں وچوں ایک بڑھاپے دے اندر پہنچ جائے یا دونوں بڑھاپے دے اندر پہنچ جانا، انہاں دے نال حسن سلوک نال پیش آیا کر، پیار تے محبت نال پیش آیا کر۔ اور اگر تیرے ماں باپ دنیا چھڑ کر کے چلے جان، اگر تیرے ماں باپ دنیا تو چلے جان، پھر ہاتھ چک کے کیا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا، اے میرے پروردگار، اے میرے اللہ، دیکھی نا میں چھوٹا سا، میرے ماں باپ نے مینوں لاڈ دے نال پالیا، مینوں محبت دے نال پالیا۔ اللہ سونیا اج میرے ماں باپ تیرے کول آ گئے نے، اللہ میں بیٹا ہون دے ناتے دعا کرنا وا، میرے ماں باپ تے رحم فرما، میرے ماں باپ تے معاصی تو درگزر فرما۔ اللہ اکبر اللہ، جدو تو دعاواں کرے گا اللہ تعالیٰ تیریاں دعاواں نو قبول کر لین گے۔ اور ماں باپ نو بھی چاہیے اپنی اولاد نو تربیت ہو جی دے کر کے جان، اپنی اولاد نو دعا دی عادت پا کے جاننا کہ تواڈے جان تو بعد تواڈی اولاد تواڈے واسطے ہاتھ چک کے دعاواں کرن والی بن جائے، کیوں کس واسطے؟ اے تیرے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ میرے آقا فرماتے نے میرے صحابہ تین چیزاں صدقہ جاریہ بننے والی، اللہ اکبر اللہ، سب تو پہلی چیز کوئی مسجد دے اندر یا اللہ دے راہ دے اندر کوئی خرچ کر دیتا مال، دوسرے نمبر تے کسے نو کوئی علم دیاں گلاں دس دتیاں، تو دنیا چھڑ کر کے چلا جائے او عمل کرے گا اللہ تینوں ثواب عطا کرے گا۔ اور تیسرے نمبر تے میرے آقا نے فرمایا اگر اولاد نیک چھڑ کے دنیا تے چلا گیا، اے دنیا تو رخصت ہو جائے گا، اے دنیا تو چلا جائے گا، اندی اولاد اندے واسطے دعاواں کرے گی، اللہ اندہ ثواب قبر دے اندر پہنچا دے گا۔ اللہ اکبر اللہ، والدین نو بھی چاہیے کہ اپنی اولاد نو ایہو جیاں عادتاں پا کر کے جائے، بلکہ بڑا آسان طریقہ اپنی اولاد نو نماز دی پابندی سکھا کر کے جا۔ اگر تیرا بیٹا نمازی بن گیا، ہاتھ چک کے دعا کرے تے پمیں نہ کرے، 5 وقت دی نماز ہی پڑھ لوے، اللہ تعالیٰ نے نماز دے اندر ہی دعاواں چھپا کر کے رکھیاں، جڑیاں دعاواں تیرا بیٹا منگے گا اور کہے گا ربنا اغفر لی ولی والدی، اے اللہ سانو بھی معاف کر دے، ساڈے والدین نو بھی معاف کر دے، ہاتھ چک کے دعاواں کرے نہ کرے، نماز پڑھے گا اللہ تعالیٰ دعاواں قبول کر لے گا۔ اور میرے بھائی اے ہے اصل طریقہ، اے ہے اصل او طریقہ، او اصول قرآن و حدیث دا دسیا ہویا جن دے نال ساڈا معاشرہ بھی سور سکدے، میرے ویر جن دے نال ساڈے گھراں دے حالات بھی درست ہو سکدے نے، جن دے نال ساڈیاں ذہنی پریشانیاں بھی دور ہو سکدیاں نے، او ادو ہون گیاں جدو اسی سارے متفق ہو کر کے قرآن و احادیث تے چلنا شروع کر دیواں گے، جدو اسی اپنی اولاد نو نیک تعلیم دیواں گے، قرآن و حدیث والیاں گلاں سکھاواں گے، انشاءاللہ ساڈی اولاد ساڈی گستاخ نہیں ہوئے گی بلکہ ساڈے واسطے اچھی بن جائے گی، صدقہ جاریہ بن جائے گی۔ دعا ہے جو کچھ بیان کیتے اللہ تعالی عمل کرم دی توفیق نصیب فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ محترم قاری صاحب حقوق والدین کے بارے میں بتلا رہے تھے اور ہمیں سمجھا رہے تھے کہ جے تو اس جگ وچ سکھ چاہنا ہے دساں عمل میں کر تو کی لیا کر، جس حال اندر ماں ہوئے راضی اس حال دے وچ تو جی لیا کر۔ اللہ ہمیں اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ اب صرف 5 منٹ کے لیے دعوت خطاب دوں گا جناب محترم مولانا شکیل احمد صاحب کو کہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب محترم مولانا شکیل احمد۔ الحمدللہ وکفا
شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس